ٹائم مختصر ہے، سارے احباب تھر تھر کے میرے کریمہ کا دی پاک درود پاک کے پڑھے میں چند منٹ دی حاضری صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ تھے آمد کملی والدی تھے آمد کملی والدی انسان والا انسان بنے رب شہر کا قسمہ چاہتا ہے نا والقسم دا قرآن بنے او بھی شان ہے افضل ہر کئی تو جیڑا رب سیدہ مہمان بنے او بھی شان دا کیفی کیا پوچھ دے جیندی خاطر جمل جہان صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ اسا ازل تو جینے نات ہے اسا ازل تجھے نات ہے سادہ ابد بھی ہوں ناراضی نسے درجے وقت دے تلکے تو بھاوے دھوبراسی یا چھاراسی سادہ من دی کول کو کسی پئی بھاوے کاوے دی کاتاراسی سلامت پتوچ جیتی ہے سادے لب تے سیدہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ خلاق اعظم یگانا منے دے نبی سیدہ ہر ایک دیوانہ منے دے ایڈو چار ملا ظفر کیا کرے سن میلاد النبی تا زمانہ منے دے ایڈو چار ملا ظفر کیا کرے سن میلاد النبی تا زمانہ منے دے دیو سوڑے نو ہلے مالوریا دے سوڑے نو ہلے مالوریا دے سوڑے نو ہلے مالوریا رب سوڑے کیتیاں نے آسا پوریا دے سوڑے نو ہلے مالوریا دے سوڑے نو تعریف کرے سے معاشر تئی ایک کل کائنات حلیمہ دے لجپال کریم نے کرم کیتے بڑھ گئی یہ بات حلیمہ دے ایدی نسبت نیک نصیب جو ہے ہر جا حلیمہ دے
یقین حضور دے نظر وچ منظور ہے ذات حرمان دے سننو ہر مالوریا دے سننو ہر مالوریا رب سن کیتیاں نے آسا پوریا دے سننو ہر مالوریا دے سننو ہر مالوریا رب سن کیتیاں نے آسا پوریا مکیا اندھارا تے سویرا چھا گیا ہے جدو دا اے سونا میرے گھرے آ گیا ہے اور جدو دا اے سونا میرے گھرے آ گیا ہے مک گیا اودو دیا سب دوریاں مک گیا اودو دیا سب دوریاں رب سن کیتیاں نے آسا پوریا جھولے وچ بنیا پیار کر کے اور لوریاں مدینیاں درود پڑھ کے اور لوریاں سنانیاں درود پڑھ کے لوریاں سنانیاں درود پڑھ کے جڑے ویلے جھولے دیاں چھکا ڈوریاں جڑے ویلے جھولے دیاں چھکا ڈوریاں رب سن کیتیاں نے آسا پوریا رب سن کیتیاں نے آسا پوریا مٹھی مٹھی بولے زبان سنتی سب نالو اونچی راجا شان سن دے سب نالو اونچی راجا شان سن دے رب نالو ہوندیاں نے گلاں سنیاں رب نالو ہوندیاں نے گلاں سنیاں رب سن کیتیاں نے آسا پوریا حضرات محترم انتظار نہ گھڑیا ختم من سٹیج دی زینت جناب صاحبزادہ محمد سلیمان ہاشم اویسی انہاں دے خطاب لا جواب تو پہلے میرا دل آ کہ ایک زوردار نعرہ تے سنو سٹیج انہاں دے حوالے کروں نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ماشاءاللہ حسن پیر صاحب کو دل دی عطا گرائیاں نال سارے چک دی طرفوں خوش آمدید آدھے ہیں ماشاءاللہ ڈیرے دے امیر ڈویژن دے امیر پیر سلیمان ہاشمی صاحب کو بیان سنے سن ماشاءاللہ تسا بازوق تھی کے بامڑے سارن طرفوں اساں پیر صاحب کو خوش آمدید آدھے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت ہکو نعرہ لاؤچا تاجدار ختم نبوت اے تھوڑا جا زور لے سو کہ پیر صاحب جتنا جنہی تھکاوٹ ہے اے دور کرواؤ چاہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جناب پیر صاحب لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم سبحان